طیبہ دے اندر موجود ہے. بظاہر تو ایویں لگ دے کہ ماں دے پیٹ دے اندر تو ایک نطفہ ہے، ایک پانی ہے، اندر بھی تو انسان بڑے مٹی کیویں شامل ہوئی ہے. فرمایا اگر یہ دیکھنا چاہتے پانی کو، پانی ہے یہ مرد دے جسم دا حصہ. اور مرد کیا کھا دے؟ مرد اگر روٹی کھا دیئے تو روٹی کیڑی شے دی پیداوار ہے؟ روٹی اٹے تو بنی ہے، اٹا کنک تو بنی ہے، کنک زمین دی پیداوار ہے. سبزی کھا دی بھی زمین دی پیداوار ہے. یہ دی اندر تیرا خمیر اللہ نے شامل کر لیتے. اور جس وقت بچہ پیدا ہوندے اس وقت ان دی ناف کٹی ویندی ہے. یہ جڑی ناف تے دنی والی جگہ ہے، این جگہ دے اوتے آ کے اللہ دا فرشتہ اوہی زمین وچوں مٹی چاہ کے جڑی زمین دے وچ این دفن تھیونا ہوندے او مٹی چاہ کے این دی دنی دے اندر او کو رکھ چھوڑیندے. سبحان اللہ. یہ کہ منہا خلقناکم. کرے یہ محسوس کیتی کہ جس وقت ناف کو صاف کیتا ویندے ان وچوں مٹی علی کر کیوں نکل دے؟ ناف کو صاف کرو، صاف کرنا چاہیے. ان وچوں مٹی علی کار نکل سی اس واسطے کہ اللہ دا فرشتہ آ کے اون دے جسم دا خمیر او مٹی دی کیفیت ان دے جسم دا حصہ بنا دیتا ویندے. اللہ تعالیٰ فرمائے اسا این زمین وچوں تو کو پیدا فرمائے وفیہا نعیدکم ول این زمین دے اندر اسا تو کو واپس گھننا سو. مطلب توری قبر بن سی. اس مقام تے محققین نے پوری تحقیق فرمائی ہے جتھوں دا خمیر ہوندے وہی جگہ دے تے ون کے دفن تھیندے. سبحان اللہ. یعنی انسان دے جسم دے اندر جتھوں دی مٹی ہے، جتھوں دا خمیر ہے، ہر انسان اسے جگہ دے تے ون کے دفن تھیندے. علامہ سمودی رحمۃ اللہ علیہ دیگر محققین نے پوری تحقیق فرمائی ہے. منہا خلقناکم وفیہا نعیدکم. جتوں انسان دا خمیر ہے اسے جگہ دے تے انسان واپس دفن پہ آؤندے، قبر پہ بن دی ہے. دیکھو لکھ مرتبہ انسان وصیت کرے تیری فلانی جاتے قبر بڑھائے، اچانک فیصلہ تبدیل تھی دے قبر بڑی پہ ہوندی اوت قبر کوئی نہیں ہوندی، انسان دفن نہیں تھی نہ بئی جگہ دے دفن تھی پیا. بے شک. اس واسطے کہ اللہ تعالیٰ دی قدرت دے سامنے کہیں دا بس کوئی نہیں. اللہ دی قدرت دے سامنے کہیں دا کوئی مقابلہ کوئی نہیں. بندہ جمعہ پاکستان ہے، جمعہ پنجاب ہے، جمعہ ضلع لیا دے اندر ہے، ات ساری زندگی گزاری ہے، لیکن خمیر ہے مدینہ طیبہ دا. عمرے دے واسطے گیا ودائی محبوب دے روزے دے اوتے حاضر تھے، اتھائی موت آ گئی ہے جنت البقیع دے اندر. سبحان اللہ. یا شہر مکہ دے اندر موت آ گئی ہے، اوت مکہ المکرمہ دی سرزمین دے اوتے دفن تھیا پہ. مطلب جتھوں دا خمیر اسے جگہ دے اوتے انسان نے دفن ہومڑے. یہ اللہ تبارک و تعالی دی قدرت کاملہ دا نظام ہے. پر اللہ تعالیٰ فرمائے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى. تو سا قیامت تک این مٹی دے اندر آمڑے بل دوبارہ این دے وچوں میں مالک تو کو کھڑا کرے سا اور او نہیں ہو سی آخرت دنی قیامت دنی. سبحان اللہ. پہلے انسان دی تخلیق ہے، ول انسان دی قبر، یہ عالم برزخ ہے. عالم برزخ گزارن تو بعد ول ہر بندے نے اپنی قبر دے وچ اٹھنے. یہ اللہ دے پاک قرآن نے 3 مرحلے بیان فرمائن. اس گل دے اوتے تحقیق کہ جتوں دا خمیر اسے جگہ دے اوتے ون کے دفن تھیندے. اللہ تبارک و تعالی نے ہر انسان دا نصیب برابر نہیں بنایا، ہر انسان دا خمیر برابر نہیں بنایا، ہر انسان کو عظمت برابر نہیں عطا فرمائی، ہر انسان دی شان برابر نہیں، ہر انسان دا مرتبہ مقام سارے انسان برابر کوئی نہیں. کہ اللہ دے پاک قرآن تو جب ثابت ہو گیا کوئی جبرن کئی جگہ دے اوتے نہیں سمجھ سکدا، بلکہ اللہ دی تقدیر دے مطابق جتوں دا خمیر ہوندے وہی جگہ دے اوتے ون کے بندہ دفن تھیندے. این چیز کو مد نظر رکھ کے میں اس بابرکت مہینے دی نسبت دے نال عرض کرنا چاہنا صدیق اکبر جت ستا پہ بل مرنا پوسی ابو بکر دا خمیری تھاؤں دا ہی تا نبی پاک دے کٹھے ابو بکر صدیق. سبحان اللہ. دوبارہ بیان. جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ کس جگہ دے ہوتے سکتے پہ پیارے مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم کے نال روز انور دے اندر پہلے پیارے محبوب کریم دی بارگاہ وچ سلام پیش کیتا ویندے ول پیارے مصطفیٰ کریم دے یار غار یار مزار جناب صدیق اکبر کو سلام پیش کیتا ویندے. صدیق اکبر پاک نبی پاک علیہ السلام دے نال ستے پہ ول جناب عمر بن خطاب یہ بھی پیارے مصطفیٰ کریم دے نال ستے ہوئے. علامہ سمودی رحمت اللہ علیہ وفاء الوفا دے اندر لکھ دن علامہ ابن سیرین او قسم کر کے آدیان فرمیندن اللہ دی قسم کر کے اگر میں آکھا کہ ابو بکر تے عمر دا خمیر تے نبی دا خمیر ہی کوئے فرمیندن قسم جھوٹی کہنی کیونکہ جتوں دا خمیر ہوں دے اتھائیں دفن تھی دے پتہ چل دے ابو بکر تے عمر اس زور نال نہیں سکتے اللہ نے اتھاؤ خمیر چاہتا ہے تا اس مقام تے ابو بکر بھی سکتا پہ جناب عمر بن خطاب بھی سکتا.
ابو بکر صدیق جبرن ستے. ابو بکر صدیق اگر جبرن ستے تو صدیق کو سماون والا کون ہے؟ اگر عالم دنیا کے مطابق دیکھنا چاہتے ہیں جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نے آخری وقت کے اندر خاص کر دو وصیتاں فرمایا. کنز الامال ہے جناب صدیق اکبر پاک حضرت علی المرتضیٰ دی طرف پیغام بھیجا، اے علی پہلی میری وصیت ہے کہ انہیں ہتھاں دے نال میں صدیق کو غسل دوا گے جڑے ہتھاں دے نال تو سلج پا نبی کو غسل دیتا ہے. میں کو اپنے ہتھاں دے نال غسل دوا کے اور دوسرے نمبر تے میرے تخت کو چاہ کے میت کو چاہ کے مواجہ شریف کے سامنے بن کے رکھا ہے. اجازت طلب کرائے، اجازت مل بننے اندر دفن کر دیوائے وگرنہ جنت البقیع کے اندر دفن کرائے. وصیت کرنے والے کون؟ صدیق ہیں. وصیت کریں گے کہ کپن علی المرتضیٰ شیر خدا کو. حضرت علی المرتضیٰ شیر خدا آپ نے غسل لیتا، پہلی وصیت ہوتی عمل. بل جناب صدیق اکبر پاک آپ کے واسطے اجازت طلب کرنے والا کون ہے؟ خصائص کبریٰ اٹھا، دیگر کتب اٹھا کے دیکھ اجازت طلب کرنے والے کون ہیں؟ وہ بھی حضرت علی المرتضیٰ شیر خدا کے. میں صرف تیرے ایمان کی سلامتی واسطے اگر عقل گے، اگر فہم و فراست ہے، اللہ نے اگر عقل سلیم عطا کیتے تو ایک لازم واسطے سوچیں جیدی گھر والی دا حق غصب کیتا گیا ہوئے کیا وہ اپنی گھر والی دے دشمن کو اپنے ہتھاں غسل دے سکتے یا نبی دے کٹھے سما سکتے؟ کیا بات ہے، کیا بات ہے. اگر صدیق حق کھادا بی بی پاک دا تا بی بی خاتون جنت گھر والی علی المرتضیٰ دی، حضرت علی المرتضیٰ نے والغسل کیوں دیتے؟ حضرت صدیق اکبر کیا بات ہے. بل اجازت کیوں کھڑے مقدم؟ نہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے سوچے بی بی پاک دا، نہ امام حسن نے آ کے روکے، نہ امام حسین نے آ کے روکے. بابا کیا پیک رہنے میں چلو پہلے آپ زندہ گن خلیفہ گن انکار نہ بے کر سکے تو لہٰذا ہوتا تو سب غسل نہ دے وہ اور نال سمر واسطے اجازت طلب نہ کرو. پتہ چل دے کہ سب یہود و نصارہ دا جھوٹ ہے. حضرت علی المرتضیٰ شیر خدا یہ تا سبب بنین اور صدیق نے علی کو وصیت کر کے اور علی نے پوری کر کے یہ صدیق چونکہ سچا دا مرکز ہے اور علی ولایت دا مرکز ہے. یہ نسلہ چاہنے ان کائنات والے کو کہ صدیق آپ نہیں سکتا، صدیق کو سمامن والا علی ہے اور جنہا علی دا حبدار ہے وہ صدیق کو تانا نہیں دے سکتا کیونکہ وصیت کرنے والا صدیق ہے تو سمامن والا خود علی المرتضیٰ شیر خدا ہے. حضرت علی المرتضیٰ شیر خدا دن اے محبوب حاضر ابو بکر حاضر خدمت ہے. یستأذنو کا اندر سمن دی اجازت طلب کریں دے اجازت ہے. نبی پاک علیہ السلام دے مزار پر انوار دے وچ آواز ہے ادخل الحبیب الی الحبیب، یار کو یار دے نال ملا لو، یار کو یار دے نال ملاؤ. اے پیارے مصطفیٰ کریم دا مواجہ شریف آدن کہ نبی پاک علیہ السلام دے سامنے کھڑا ہونا، آپ دے چہرہ مبارک دے سامنے. بندہ کیڑے ویلے کھڑا ہوندے جلے باب السلام تو داخل ہوندے، باب السلام تو داخل ہونے کعبے دی طرف کنڈ کرنی ہے، پیارے مصطفیٰ کریم دی طرف منہ کرنے اور سلام پیش کرنے. نبی پاک علیہ السلام دی بارگاہ دے فوراً بعد صدیق اکبر پاک کو سلام پیش کیتا وے دے. کدیں سوچا ہی بھی میں کہیں کو پی آدھا کدیں اپنی بد نصیبی دے متعلق میں کہ سوچے اتنا گندہ عقیدت تے کو پکوایا گئے کہ تو ویندہ گئے مدینہ طیبہ کدیں محبوب دے سامنے کھڑے ہو کے سلام پیش کر سکے. واہ واہ، کیا بات، کیا بات. کرئی باب السلام تو داخل ہو کے صدیق دا دل بغض پالی، دل پالی. عمر بن خطاب دا بغض اپنے دل کے اندر پالی. لوگاں تے کوئی اس حد تک پہنچا دیتے کہ تو باب السلام تو داخل ہو کے بننا ہی نہیں. اس واسطے کے سامنے ابو بکر صدیق ستا پہ، ابو بکر صدیق تو بچدا بدا ہمیں تو نبی دے کو محروم تھی. نبی دے سامنے کھڑے ہو کے تو سلام نے پیش کر سکتا. اگلی اور آخری گل سماعت فرماؤ. مومن، منافق اور کافر یہ دو چیزیں ہیں. میرے کریم آقا نے ارشاد فرمایا یہ جڑی قبر ہے اس قبر کو ماز ایویں تسا مٹی دا گڑا نہ سمجھائے، زمین دے اندر ایک کھڈا نہ سمجھائے، یا تا اے جنت دے باغاں دے وچوں باغ ہے یا بل جہنم دے گڑے وچوں گڑا ہے. مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. کیا بات. اور منافق جڑا ہے اور کافر اون دی قبر جہنم دے گڑے وچوں گڑا ہے. یعنی جڑی مومن دی قبر ہے او جنت ہے اور جڑا منافق یا کافر ہے ان کی قبر جہنم دے گڑے میں چگڑا. این نہیں تھی سکتا ہووے منافق، ہووے غدار،
ہووے نبی دا بے وفا اور ستا جنت وچ پیا ہووے نہیں. منافق اور کافر جے کو نبی دی پہچان کوئی نہیں اودی قبر او جہنم دے گڑے وچوں گڑا ہے تے مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. اسا تمام اہل ایمان دے متعلق یہ اچھا گمان رکھدے ہیں کہ انہاں دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے, لیکن اج تک کائنات کہیں کو ون کے جنت دے اندر دفن تا کوئی نہیں کیتا. واہ واہ سبحان اللہ ایویں حکمت سبحان اللہ. صاحب ایمان دے متعلق حسن ظن ہے یہ نبی دا فرمان ہے مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. یعنی قبر او جس جگہ دے ہوتے مومن ستا پہ ان اندر جنت دی کھڑکی کھول ویندی ہے, جنتی لباس آوے دے, جنتی بچھونا آوے دے. مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. مومن دے سمن دے نال قبر جنت دے باغاں وچوں باغ بنی ہے, لیکن اپنے ہتھاں دے نال کہیں اج تک کہیں کو جنت دے اندر جنت وچ ون کے دفن تا کوئی نہیں کیتا. حسن ظن ہے کہ مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. میں تیرے کول پوچھنا چاہندا ابو بکر صدیق اے جد ستا پہ ابو بکر صدیق کو علی المرتضی سمایا کیڑی یاد ہوتے ہیں؟ واہ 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 کیا بات ہے, کیڑی جگہ دے ہوتے ابو بکر صدیق ستے پہ؟ کیا بات ہے. میرے کریم آقا دا فرمان ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. فرمایا اے لوگو میرے گھر تو گن کے حجرہ مبارک تو گن کے میرے منبر تک یہ ساری جگہ جنت دے باغاں دے وچوں باغ ہے. جڑے ابو بکر صدیق دفن بھی جنت دے اندر تھیندے پن. کملا حالے تو کوئی دا وجہ صدیق جنتی ہے کیا بات ہے. صدیق کو تو سمایا ہی جنت دے اندر گئے. واہ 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 فرمان میرے نبی دے فرمایا میرے گھر تو گن کے میرے منبر تک یہ سب جنت دے باغاں دے وچوں باغ ہے. تاں تے بھج بھج کے ریاض الجنت دے اندر نفلی پڑھدا ودا ہونے جو جنت دی کیاری دے اندر میں بھی داخل تھیما ای برکت دے نال میں کوئی جنت مل ونجے. اور اگلی آخری گل پہ عرض کرے نا جڑا منافق ہے اور جڑا کافر ہے او دی قبر جہنم دے گڑے وچوں گڑا ہے, مومن دی قبر جنت دے باغاں دے وچوں باغ ہے. اگر کہے دے نزدیک ابو بکر صدیق نعوذ باللہ نبی دے وصال تو بعد منافقت کی تھی, اگر ابو بکر تے عمر غدار تھی گئے خان, اگر وہ دین نال وفادار کہنا ہن تول اگر زبان جرت ہی بھی تو میں فیصلہ کر کے دے ابو بکر صدیق دی قبر جنت دے باغاں وچوں باغ ہے یا دوجا لفظ الا سکدی تو الا کے دکھا. سبحان اللہ سبحان اللہ. اس واسطے کہ ہوے منافق دی قبر جنت دے باغاں وچوں باغ تے ہے کوئی نہ. یہ نبی دا فرمان ہے اگر تیرے نزدیک العیاذ باللہ اتنا تو جاہل ہو چکے تاریخ کو پڑھ کے اگر تو گمراہ تھی گئے ابو بکر تے عمر دے ہوتے تو لانتا بیٹھا کریں نے تو آدھے او منافقن نبی نبی سال تو بعد انہاں منافقت کی تھی ہے. اگر ابو بکر تے صدیق تیرے متعلق اچھے کوئی نہیں تبال جڑے اچھے کوئی نہ ہوئے انہوں نے قبر اچھا کوئی نہیں ہونا, انہوں دی قبر جنت دے باغاں وچوں باغ کوئی نہیں ہوندی. زبان جرت ہی بھی تو میں کو لکھ کے دے یا کھڑا تھی کہ اللہ ابو بکر صدیق دی قبر عمر بن خطاب دی قبر تیرے نزدیک کیا ہے. دوجا لفظ علیہ سے امت تری زبان چھے گنسی اس واسطے عام قبر دے متعلق تاک سکتے این قبر دے متعلق تو کیویں علامے جب نبی فرما گئے میرا حجرہ یہ جنت دی کیاری ہے. اج بھی وقت ہے توبہ کرو استغفار کرو, نبی دی آل کوئی من اور نبی دی اصحاب کوئی من, نہ نبی دے یارہ کو کنڈ کریں اور نہ نبی دے رشتہ دارہ کو کنڈ کریں. ایو ایمان ہے اور قبر دی سلامتی آخرت دی سلامتی ایمان دی اندر ہے, نبی پاک علیہ السلام دی غلامی دی اندر ہے. اللہ تبارک و تعالی اسے عقیدے دوتے استقامت نصیب فرماوے.